گلگت بلتستان وچ انتخابی دنگل شروع، سخت مقابلیاں دی توقع۔ پولنگ شروع، شام 5 وجے تک بغیر کسے وقفے دے جاری رہوے گی۔ 24 جنرل نشستاں اتے 396 امیدواراں دا امتحان، 266 آزاد جدکہ 137 مختلف سیاسی جماعتاں دے امیدوار۔ پیپلز پارٹی دے 30، نون لیگ دے 22 امیدوار میدان وچ۔ استحکام پاکستان پارٹی، پاکستان مسلم لیگ، پاکستان نظریاتی پارٹی تے اسلامی تحریک دے امیدوار وی الیکشن دا حصہ۔ جماعت اسلامی، مجلس وحدت المسلمین، جے یو آئی تے ایم کیو ایم دے امیدوار وی الیکشن لڑن گے۔ 17 سیٹاں جتن والی جماعت اپنی حکومت بناوے گی۔ جی بی وچ عام انتخابات لئی سیکیورٹی دے انتہائی سخت انتظامات۔ 9,58,481 ووٹر حق رائے دا استعمال کرن گے۔ مرد ووٹراں دی تعداد 5,03,772، خواتین ووٹراں دی تعداد 4,54,708 ہے۔ کل 1391 پولنگ سٹیشن قائم، 900 پولنگ سٹیشن حساس تے انتہائی حساس قرار۔ خطے وچ امن the mission, Pakistan دیاں امریکہ ایران معاہدے لئی کوششاں تیز۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی دی ایران آمد، تہران وچ ایرانی ہم منصب سکندر مومنی نال ملاقات۔ ایرانی خبر ایجنسی دے مطابق محسن نقوی نے فیلڈ مارشل عاصم منیر دا ایرانی سپریم لیڈر لئی پیغام پہنچا دتا۔ آکھیا، حالیہ صورتحال اتے آیت اللہ مجتبیٰ خامنہ ای لئی فیلڈ مارشل تے وزیر اعظم دا خط لے کے آیا۔ امید ہے سب کجھ ٹھیک ہو جائے گا تے معاملہ چنگی طرح ختم ہو جائے گا۔ محسن نقوی ایرانی وزیر خارجہ تے دوجے اعلیٰ حکام نال وی ملاقاتاں کرن گے۔ ایران جان توں پہلاں محسن نقوی دی وزیر اعظم شہباز شریف نال ملاقات ہوئی۔ تہران دے دورے توں متعلق مشاورت۔ ذرائع دے مطابق وزیر اعظم نے مذاکرات توں متعلق محسن نقوی نوں خصوصی ہدایات دتیاں۔ ملاقات وچ امن و امان تے سیکیورٹی صورتحال اتے وی گل بات۔